السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج میں سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ کی عظمت پر چند اشعار آپ کے سامنے پیش کروں گا۔ او چنگا لگ دے علی والا، او چنگا لگ دے علی والا، صدیق و عمر تے غنی والا۔ او پیارا لگ دے علی والا، صدیق و عمر تے غنی والا۔ نہیں تا انج کہہ لینے کہ میرا مسلک علی والا، او میرا منہج علی والا۔ او کدے بھی اللہ تو سوا سن لے سن لے سن لے، او نئیوں منگے اے علی مولا، او نئیوں منگے اے علی مولا۔ انج دی جرت کیتی حیدر، وچ تاریخ دے چھا گئی، وچ خیبر دے دشمن دے لئی، او جویں قیامت آ گئی۔ او انج دی جرت کیتی حیدر، وچ تاریخ دے چھا گئی، وچ خیبر دے دشمن دے لئی، جویں قیامت آ گئی۔ او نعرہ مار کے تکبیر، علی پاک نے دسے آئے دسے آئے دسے آئے، او نئیوں بھج دے نبی والا، نبی والا نبی والا، او نئیوں بھج دے نبی والا۔ چنگا لگ دے علی والا، او پیارا لگ دے علی والا۔ حسن بھائی فاطمہ مائی، حسین کرم والا، خالو غنی بابا علی، حسین شرم والا۔ حسن بھائی فاطمہ مائی، حسین کرم والا، بابا علی خالو غنی، حسین شرم والا۔ اوے آقا دے موڈ تے چڑھ کے حسین نے دسے آئے دسے آئے دسے آئے کہ میرا نانا رسول اللہ، او میرا نانا رسول اللہ، او میرا نانا رسول اللہ۔ چنگا لگ دے علی والا، او پیارا لگ دے علی والا۔ کربل اندر ابن حیدر، ظلم دی توڑی زنجیر، آل نبی نے اولاد علی نے کیتا صبر اخیر۔ اور کربل اندر ابن حیدر، ظلم دی توڑی زنجیر، آل نبی نے اولاد علی نے کیتا صبر اخیر۔ حسین پاک نے کربل اندر دسے آئے دسے آئے دسے آئے کہ میرا حاجت روا اللہ، اور میرا مشکل کشا اللہ، میرا حاجت روا اللہ، اور میرا مشکل کشا اللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔